بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ اج 7 تاریخ ہے تے جمعرات دا دن ہے تے اج فیر منڈی آئے آں۔ منڈی ہے بادامی باغ والی، لاہور بادامی باغ والی منڈی ہے۔ تے انشاءاللہ ریٹ پچھاں گے اج سبزیاں دا کی ریٹ ہے، کیونکہ کل تاں کجھ چیزاں وارے چ آئیاں تے اج دا ہن پتہ نہیں کہ اج کی ریٹ شیٹ چلدا پیا۔ کل بھنڈی the rate 900 سی تے اج پتہ لگدا پیا اج دا کی ریٹ، بھنڈی the rate یا گھیے the rate. حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، گھیے the rate کی؟ 700، 600، 650۔ اج کل ویکھو گھیا 1100، 1200 سی، اج 700، 600، 650، 700 ایتھے گھیا جا رہیا۔ اگے بھنڈی، اج بھنڈی دا وی ریٹ جیہڑا نا تھلے آیا ہے۔ بھنڈی اج دے رہے نیں، جیہڑی چنگی بھنڈی ہے نا، 700، 750، بلکہ زیادہ تک 600 تک وی جیہڑا نا دیندے نیں، جے زیادہ ریٹ لاون تاں۔ تے اگے پالک the rate, پالک اج جیہڑی ہے نا، پالک 400 روپے دھڑی دیندے، 350 تک ہے، ٹھیک ہے نا، لیکن 400 منگدے نیں۔ کئی 400 دے رہے، جیہڑی مڈھاں والی پالک ہے، اوہ 400 روپیہ دے رہے۔ دوسری جیہڑی پالک ہے نا، اوہ دے رہے نیں 350 روپیہ دے رہے۔ تے کجھ چیزاں دا جیہڑا ریٹ اج جیہڑا نا، گھیے the rate گھٹیا ہے، بھنڈی the rate گھٹیا ہے، ٹھیک ہے۔ کل پالک ہیگی سی 500، اج پالک ہے 300، 350، 400، ایہہ پالک the rate. اج پالک دا وی ریٹ گھٹیا ہے۔ اگے انشاءاللہ ہور کوشش کراں گے، ہور چیزاں کیہڑیاں کیہڑیاں the rate اج جیہڑا نا گھٹیا ہے۔ تے کوشش کرنے آں، اگے جاواں گے، پتہ لگے گا بھئی ٹھیک ہے۔ لالا، کی ریٹ پا رہے بھنڈی؟ 600 روپیہ۔ ویکھو نا، 600 روپیہ بھنڈی پا رہے۔ او چھوٹے، کی ریٹ مٹر لائے نیں؟ مٹر صاحب 150 روپے کلو۔ 150 روپے کلو۔ ہوٹلاں والے جاندے نیں؟ ایہہ ہوٹل والے جاندے نیں، شادی ہال والے، مٹر قیمہ، یہ وہ ریسیپی پکدی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے پالک کنے دا پیکٹ ہے؟ پالک وی لنگر خانے تے، یہ وہ پالک۔ کنے دا پیکٹ ہے؟ 400 روپے دا، 80 روپے کلو۔ ٹھیک ہو گیا، 400 روپے، 80 روپے کلو۔ اچھا، ایہہ ہیگی مڈھاں والی پالک، جیندا ریٹ جیہڑا نا 400، 450، 500 تک وی چلے جاندے۔ ایہہ مڈھاں والی پالک ہوندی ہے، مڈھاں تھانے پٹیندی ہے۔ ایندا ریٹ جیہڑا نا 500 تک جاندا ہے۔ جیہڑی دوسری اتوں وڈی ہوندی نا پالک، اوندا ریٹ جیہڑا نا 350، 300 وی دے دیندے نیں، 400 وی دے دیندے، اوہ لگی پھبی لا لیندے۔ لیکن جیہڑی ایہہ مڈھاں والی پالک ہوندی ہے، بڑی زبردست پالک ہوندی، صاف ستھری پالک ہوندی ہے۔ باقی اگے ٹماٹراں the rate ہے، ٹماٹراں دا وی ریٹ ہے۔ لالا جی، کی ریٹ اج ٹماٹراں دا پایا؟ چنگے 400 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ کمزور نیں، تھوڑے جیہے چھوٹے نیں، اوہ 300، 350۔ اچھا، اچھا، جیہڑے کمزور ہن، 300، 350 تک اوہ مل جاندے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ باقی انشاءاللہ اگے کوشش کردے جاواں گے۔ گھیا اج کی ریٹ؟ گھیا 600 روپے، 500 دا لکھ، 600۔ بھنڈی، آ توری، توری۔ 400۔ اوہ وی 400۔ میں کہندا سارے اج فل سودے رہے۔ میں کہیا یکدم ڈاؤن ہو گیا۔ اج فل سودے رہے تے اج کوئی کہوے نا مہنگے نہیں۔ اج ایہہ ٹماٹر ویکھو، 300، 250، 300، 250۔ لیکن تسی ایہہ ویکھ لو کہ کل 1200 گھیا ہیگا سی، اج گھیا 600 روپے، 600 روپیہ ٹٹ گیا۔ کل توری دا کی ریٹ سی؟ کل 500، 600 سی، تھلے آ گئی۔ باقی اج میں دیکھاں گا اپنی ویڈیو۔ میں کہنا تابعدار میری جان۔ 200؟ وعلیکم 200۔ میں کہیا زیادہ نہ ریٹ دس جا، میں جلدی نال تاں گیا۔ 300 روپے دھڑی پائے، 60 روپے کلو پائے۔ ٹھیک ہے، 300 روپے دھڑی، ٹھیک ہے، 60 روپے۔ ماشاءاللہ صاف بڑے۔ اچھا، پہلے کی سی؟ 2 دن کی سی پہلے؟ 2 دن پہلے ٹماٹر کتے راہ بند سی نا، نہیں آئے۔ ایہہ ہی مسئلہ۔ منڈی چیز نہ آوے، فیر اوہ مہنگی ہے۔ شکر ہے اللہ دی ذات دا، اللہ نے ہوا گھلا چھڈی۔ ٹھیک ہے نا؟ باقی جی اج ماشاءاللہ جی اج سودے زیادہ جیہڑے نا سستے ہن، سودے تقریباً سستے ہن، سارے سودے جیہڑے نا اج سستے ہوئے۔ السلام علیکم۔ چنگی شملہ؟ چنگی شملہ 700 روپے دھڑی۔ 700 روپے دھڑی۔ کریلے؟ کریلے 700۔ کریلے وی 700۔ گھیا 500۔ آہو، گھیا ٹھیک ہے۔ آہو۔ اج تاں ہی توں خریدی جانا نا، نہیں تاں توں کتھے خریدنا، گھر چلا جاندا سی۔ چھوٹے بھائی، مرچاں کی ریٹ نیں؟ 300، 60 روپے کلو۔ یعنی کہ جنے وی اج سودے ہن، جنے وی سودے ہن، اک ٹماٹراں توں، مٹراں توں بغیر، مٹراں توں بغیر جیہڑا نا تقریباً سارے سودے جیہڑے نا، کیونکہ آلوآں دا وی ریٹ ٹٹیا ہویا اس ٹائم، باقی سودیاں دا اج مزید جیہڑا نا ریٹ ہور جیہڑا نا ڈاؤن ہو گئے، ٹٹ گئے ریٹ۔ یعنی کہ سودیاں the rate جنے دن دن نال جیہڑا نا اجے تائیں تاں ٹٹدا جا رہیا ریٹ، کوئی پتہ نہیں ہن ایہناں اتے کدوں جانا ہے یا تھلے کدوں آنا ہے۔ فی الحال جیہڑا نا اس ٹائم تھلے آ رہے سودے، دن دن نال سودے تھلے آ رہے۔ لالا، ادرک کی ریٹ ہے؟ 400۔ تے نیمبو؟ نام کیا ہے؟ اسلم ولاگ۔ اسلم۔ پنڈی تک۔ وی علیحدہ ہوندے، ٹھیک ہے نا؟ دیکھو نا، اک کریلا ایہہ پیا ہویا، اک کریلا ایہہ پیا، لیکن ایہناں دے ریٹ علیحدہ علیحدہ۔ میں کہیا سر، کھیرا کی ریٹ ہے؟ کھیرا سر 650 دا پیکٹ۔ اللہ، کھیرا مہنگا ہو گیا، ہیں؟ تے کریلا؟ ایہہ ببلو کریلا ہے، 800 دی دھڑی ہے، شبالو کریلا ہے، ایہہ 700 دی دھڑی۔ اج گھیے نوں کی بنیا، توں ایہہ دس نا۔ بھاجی 600 دی دھڑی، 500 وک رہی ہے۔ بھاجی کی؟ بند گوبھی، لالا، بند گوبھی کی ریٹ؟ 550۔ بند گوبھی جیہڑا نا ایس ٹائم تھوڑا جیہا ریٹ which جاندی پئی۔ تے حلوہ کدو؟ 3.5۔ اج حاجی صاحب نے بڑا پچھاں بٹھایا، کی گل ہے؟ گرمی بڑی یار، بزرگ ہن، قدر کیتی کرو۔ ایہناں نال بہاراں نیں، یقین جانو۔ اج عربی ہے نا، عربی the rate تھوڑا جیہا ودھیا۔ عربی 500 نوں ہوئی ہے بس، کیونکہ عربی دا تھوڑا ریٹ ودھیا ہے۔ عربی کل ہیگی سی 400 روپے، 350 ہوئی، لیکن اج عربی دا تھوڑا جیہا ریٹ ودھیا ہے۔ تے بھنڈی جیہڑی نا، بھنڈی تھلے آ گئی۔ بھنڈی کل 900 سی، اج 600 دے ہو گئے۔ اج خوش ہو کے جیہڑا نا سودا دین گے، ٹھیک ہے نا؟ سوچ لو، 50 روپے مانی رہنا ہے، 70، 80 روپے کرو۔ ایہہ فوجی نے ویکھو کہ جیویں اتوار بازار آیا بیٹھا، ٹھیک ہے نا، 250، 250، 250۔ تے کل مینوں ایہنے ایڈیاں مہنگیاں لائیاں نے مرچاں۔ 250 دی دھڑی ہریاں مرچاں بریک۔ اگے گوبھی ہے، گوبھی the rate جیہڑا ہے نا، چنگی گوبھی 800 ہے، ایہدے اُتے وی ہو سکدی، تھلے نہیں ہو سکدی۔ تے جیہڑی عام روٹین دے مطابق گوبھی ہے نا، 700 وی مل جاندی، 600 وی مل جائے گی، یعنی کہ اوہ مختلف ریٹ ہیگے۔ جیہو جہی چیز ہے، اوہو جیہے تہانوں اگوں اوہ ریٹ لان گے۔ کیونکہ دھنیا بھرا جیہڑا چنگا دھنیا ہے، 2500 نوں دھڑی۔ بریک 250، بریک 250، بریک 250۔ تے جیہڑا عام ہیگا، فل بریک 250۔ 400 نوں وی ملدا پیا ہے، 350 نوں وی ملدا، 300 وی ملدا پیا ہے۔ بس ایہو ہی جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا ایہدا ریٹ جاندا پیا۔ اج بہت زیادہ سستے، ماشاءاللہ زبردست ریٹ ہے۔ اج گاہک وی جیویں نکلا ہویا نا، اج جمعے رات ہے، ماشاءاللہ گاہک وی زبردست ہیگا۔ اس حساب نال جیہڑا نا فیر اگوں سبزیاں وی ٹھیک ٹھاک آئیاں ہوئیاں، زبردست لاہور منڈی چ آئیاں ہوئیاں۔ لاہور منڈی، بادامی باغ والی منڈی۔ یار تہاڈی مہربانی، میرے دوسرے چینل تے وی چلے گیا کرو، اسلم گرین لائف تے، اوتھے وی تہانوں پتہ لگے، اوتھے فروٹ دا انشاءاللہ تہانوں پتہ لگے گا، فروٹ دا کی ریٹ سی، بولیاں جیہڑیاں نے اوتھے لگدیاں۔ تے انشاءاللہ تہاڈی مہربانی ہے۔ اج سستا ہویا ماشاءاللہ۔ ویکھو جی، اج ہر گاہک جیہڑا نا ملدا ہے نا تے پچھدا ہے کہ اج سستا ہویا ہے، ٹھیک ہے نا؟ لالا، کی ریٹ ہے نے؟ یہ 500 ہے، یہ 450۔ ایہہ اچاری امب ہے، ٹھیک ہے نا؟ 500، 450۔ اوہ ایہہ کیہڑے چھوٹے چھوٹے امب ہے نا؟ ٹھیک ہے نا؟ ہاں۔ امب تاں اوہ ٹھیک ہے نا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ لنگڑا ٹھیک ہے نا؟ اچھا، باقی ماشاءاللہ جی، اج بڑی زبردست رونق لگی۔ اج تے ٹریا وی نہیں جا رہیا کیونکہ گرمی بڑی سی۔ اللہ تعالیٰ نے کوئی تھوڑی جہی ہوا گھلا چھڈی۔ باقی ایس ٹائم جیہڑا چنگی گوبھی نا، اوہ 800 روپیہ ایس ٹائم جیہڑا ریٹ ہے نا، چنگی گوبھی دا 800 روپیہ ریٹ ہے۔ لیکن نارمل دا جیہڑا ریٹ ہے، اوہ فیر تہانوں پتہ ہے، نارمل جیہڑا نارمل چلدا ہی رہندا ہے۔ اوہ اوہدے وچ کئی دو تن جیہڑیاں نا ورائٹیاں ہوندیاں نیں، جیہدی وجہ نال فیر اوہ چلدا رہندا۔ بس ایس ٹائم اسی مٹر the rate پچھنے کہ مٹر کی ریٹ۔ لالا، کی ریٹ ہے مٹر؟ 2000۔ بس مٹر جیہڑا نا اوہ بہت مہنگا ہے، ایہہ گل ٹھیک۔ باقی سارے سودے جیہڑے نا اوہ تقریباً اج سستے ہیں۔ تصویر وی بنایا کرو۔ ٹینڈے کی حساب؟ تصویر بنائی کوئی نہیں تے ایویں آکھی جاندے۔ 350۔ اسی جدوں ریٹ پچھ لیا سی۔ پتہ نہیں، نہیں، ایہہ نہیں گل ہے۔ لے میاں، توں اگر ناراض ہونا۔ ناراض نہیں کسے نوں۔ سر جی، بندہ ناراض ہویا ہے۔ ہاں جی۔ کہندے نیں بھئی اوہدی تصویر وی آنی چاہیدی، تصویر وی آنی چاہیدی اور ریٹ وی دسے۔ لو، لو سر، میری خوش ہو، خوش ہو۔ تیری باجی دے۔ چھوٹے بھائی، کی ریٹ ٹینڈے؟ ٹینڈے 600، ٹینڈے تھوڑے جیہے نارمل ہیں تاں واسطے۔ باقی جیہڑے اچھے ٹینڈے ہیں نا، اوہناں the rate زیادہ ہے۔ ہاں، دین لگا بھائی جان، دین لگا، دین لگا۔ حاجی صاحب، ایڈی ایڈی وڈی بھنڈی لے آئے ہو، کتھوں ایڈی بھنڈی چک لے آئے ہو؟ کی ریٹ کی ہے؟ 300 روپے۔ ویکھو جی، بھنڈی ویکھو کڈی کڈی، ایڈی ایڈی وڈی بھنڈی، ایہہ وی وک جاندی۔ ایتھے ہر چیز وکدی، اللہ دا شکر۔ لالا میتھی؟ میتھی 1500 ہے، میتھی 1500 ہے۔ میتھی آندی وی بڑی گھٹ ہے، بہت زیادہ ہی گھٹ آندی میتھی۔ تاں واسطے جیہڑا نا میتھی، زیادہ میتھی ہوندی وی قصور والی سائیڈ تے۔ نکل جا۔ ایہہ قصور والے سیلاب آیا پھردا۔ ہاں، قصور سیلاب۔ نہیں، قصور کتھے آ گیا سیلاب؟ آیا قصور سیلاب آیا۔ 3.75 کلو میتھی۔ تمہیں نہیں پتا قصور سیلاب آیا کہ نہیں آیا قصور؟ نہیں، نہیں۔ آیا سیلاب قصور۔ باقی ایس ٹائم جیہڑا نا رش وی بڑا ہیگا۔ کنے پانے توں؟ ہیلو۔ السلام علیکم۔ کنے پانے نیمبو مولوی؟ میں کہیا سر جی، کوئی سودے سستے نہیں ہوندے؟ دے دے گا؟ ہیں؟ میں کہیا یار، ایہہ کل پتہ کی ریٹ سی؟ 1100-1200 روپے۔ ہیں؟ تقریباً اج جیہڑا سودے نا، نیمبو وی سستے ہوئے، نیمبو وی نہیں ایڈے مہنگے۔ 300، 250، 300، 250 جیہڑا نا نیمبواں the rate ہیگا۔ اوئے ہوئے ہوئے۔ باقی انشاءاللہ ہن اگے تھوڑا جیہا۔ ایہہ ٹینڈے پین، ٹینڈے ذرا۔ السلام علیکم سر جی، کی ریٹ ہے؟ گلے کی ریٹ ہن تے ایہہ کی ریٹ ہن؟ اچھا، لوکی کہندے گلے کی، بھئی اوہ وڈے وڈے ہن نا، اوہنوں گلا سدے جاندے۔ جیہڑے چھوٹے ہن نا، چھوٹے کی ریٹ؟ چھوٹے 800۔ چھوٹے جیہڑے نا اوہ 800 ہن، ٹھیک ہے نا؟ باقی ایہناں دا وی اج ریٹ، کل 1200، 1300 ہیگے سن، اج ایہناں دا وی ریٹ بڑا تھلے آیا۔ اگے کالے بینگن لمبے والے۔ لالا، لمبے بینگن کی ریٹ ہن؟ 250 پائے جی۔ دھڑی؟ ہاں۔ میں کہیا نال آپ وی پریشان ہویا جاندا، نال مینوں وی کیتی جاندا۔ تے کالے دوسرے؟ گول 300۔ اج زیادہ نہیں ریٹ آ گئے تھلے؟ ہاں، نہیں، نہیں، ویسے وی راتی تے سودے بڑے آئے ہوئے نیں، تاں واسطے جیہڑا نا ریٹ تھلے آ گئے، ٹھیک ہے نا؟ جدوں فیر سودے زیادہ، ہیں؟ سر، تے کیہڑی چیز نہیں تھلے اج آئی، مینوں دسو ہاں۔ کل 1200 ہیگے سی گھیا، اج 600، 500 آ گئے، ٹھیک ہے۔ گول کل وی ایسے ریٹ وکدے پئے، اج وی اوسے ریٹ ہی وکدے پئے۔ بقایا سودے جیہڑے نیں اوہ وی تھلے آئے ہوئے نیں، جنے وی سودے ہن، بس اک مٹر توں بغیر، مٹر 2000، مٹر توں بغیر۔ ہن تسی ویکھو کہ گوبھی، گوبھی کنی تھلے آ گئی۔ روزانہ دی روزانہ جیہڑا نا چیزاں تھلے تھلے آ رہیاں نیں ایسے۔ ہاں، لیکن ریٹ we زبردست کمال دے ریٹ۔ میں الحمدللہ جیہڑے ریٹ دینا نا، میرے مالک دا شکر ہے، میں محنت کرنا، پوری محنت کر کے لوکاں نوں جیہڑا نا پوری تسلی کرنا کہ کس کس چیز دا جیہڑا نا ریٹ تھلے آیا ہویا۔ فیر انشاءاللہ، کیونکہ میری روزانہ توں روزانہ جیہڑی نویں توں نویں ویڈیو ہوندی، میں الحمدللہ محنت کرنا، میں چھٹی دی کوشش نہیں کردا میں چھٹی کراں یا پرانیاں ویڈیو پاواں۔ میں کوشش کرنا کہ میں ایہہ کم نہیں کردا۔ نہیں، میری الحمدللہ نویں دی نویں، روزانہ دے روزانہ جیہڑا نا ویڈیو، اللہ دا شکر ہے، نویں ویڈیو آندی ہے اور نویں ریٹ ہوندے، روزانہ دے روزانہ ریٹ ہوندے۔ توں بھنڈی رکھی، توری رکھی ہوئی کہ تورا رکھیا ہویا ایڈا؟ ایہہ بابا جی، گھیا توری فریش۔ ہے نا فریش ہی؟ ہے نا فریش ہی؟ ایہہ غریباں نوں رعایت اے۔ ایہہ غریب سستا سودا نہیں کھاندے۔ ایہہ جیہڑی 100 روپے کلو والی اوہ کھان گے، 50 روپے کلو والی غریب عوام نہیں کھاندی ہے۔ گل بڑی زبردست کردا پیا۔ ہاں جی، جدوں وی سن لیا نا، ہر بندے دا اعتراض ہے کہ جدوں سستی چیز ہو جاندی فیر نہیں کھاندے۔ بسم اللہ، بسم اللہ۔ جدوں چیز سستی ہو جاندی نا، فیر نہیں کھاندے۔ جدوں مہنگی چیز ہووے نا، فیر لوک کھاندے نیں۔ ایہہ گل حقیقت ہے۔